علی سیدنا محمد وعلی آلہ وعلی آلہ وعلی آلہ وصحبہ وسلم۔ مرد دم تک گیت گاواں اے خدا میں شاہد، مرد دم تک گیت گاواں اے خدا میں شاہد، مرد دم تک گیت گاواں اے خدا میں شاہد، مرد دم تک گیت گاواں اے خدا میں شاہد، مرد دم تک گیت گاواں اے خدا میں شاہد، مرد دم تک گیت گاواں اے خدا میں شاہد، مرد دم تک گیت گاواں اے خدا میں شاہد، مرد دم تک گیت گاواں، مرد دم تک گیت گاواں اے خدا میں شاہد، مرد دم تک گیت گاواں اے خدا میں شاہد، جنیاوی ساوان باقی نام لا دے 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 شاہد، جاواں گے جنت چ پہلا، جاواں گے جنت چ پہلا آقا جی دے کول ہی، جاواں گے جنت چ پہلا آقا جی دے کول ہی، جاواں گے جنت چ پہلا آقا جی دے کول ہی، ویکھ کے آکھن فرشتے دیوانے شاہد، ویکھ کے آکھن فرشتے دیوانے شاہد، جنیاوی ساوان باقی نام لا دے شاہد، جنیاوی ساوان باقی نام لا دے شاہد، شاہ جی دے خادماں وچ، شاہ جی دے خادماں وچ اولیاء تے انبیاء، شاہ جی دے خادماں وچ اولیاء تے انبیاء، بعد رب دے حکم چل دے دو جہاں تے شاہد، بعد رب دے حکم چل دے دو جہاں تے شاہد، بعد رب دے حکم چل دے دو جہاں تے شاہد، بعد رب دے حکم چل دے دو جہاں تے شاہد، بعد رب دے حکم چل دے دو جہاں تے شاہد، بعد رب دے حکم چل دے دو جہاں تے شاہد، مرد دم تک گیت گاواں اے خدا میں شاہد، مرد دم تک گیت گاواں اے خدا میں شاہد، جنیاوی ساوان
نے باقی نام لا دے شاہ دے جنیاوی ساغان باقی نام لا دے شاہ دے شیخ دے در تے ملن آقا دیاں خوش خبریاں شیخ دے در تے ملن آقا دیاں خوش خبریاں شیخ دے در تے ملن آقا دیاں خوش خبریاں ہوندے نے پیغام جاری اس جگہ تے شاہ دے ہوندے نے پیغام جاری اس جگہ تے شاہ دے ہوندے نے پیغام جاری اس جگہ تے شاہ دے ہوندے نے پیغام جاری اس جگہ تے شاہ دے بعد رب دے حکم چل دے دو جہاں تے شاہ دے بعد رب دے حکم چل دے دو جہاں تے شاہ دے شیخ دی نظراچ ہے نظر محمد دا سر شیخ دی نظراچ ہے نظر محمد دا سر شیخ دی نظراچ ہے نظر محمد دا سر شیخ دی نظراں تو مل دے رابطے شاہ دے شیخ دی نظراں تو مل دے رابطے شاہ دے یا وجہ اللہ یا وجہ یا وجہ یا وجہ یا وجہ اللہ یا وجہ النبی دخل اللہ ثم دخلکم دخل اللہ ثم دخلکم دخل اللہ ثم دخلکم شیخ دی نظراں تو مل دے رابطے شاہ دے شیخ دی نظراں تو مل دے رابطے شاہ دے شیخ دی نظراں تو مل دے رابطے شاہ دے شیخ دی نظراں تو مل دے واسطے اور تمہارے واسطے بس کا در ہے نگاہ رحمت اٹھی ہوئی ہے نگاہ رحمت اٹھی ہوئی ہے نگاہ رحمت نگاہ رحمت الا یا دار لا يدخلك الحزن آمین ولا يذهب بساكنيك الزمان شغلت بليلى شغلت بليلى عن سواها اس طرف خاموش رہنا چاہیے ان کا دامن نہیں چھوڑنا
چاہیے ان کا دامن، نہ کہیں سے دور ہے منزلیں، نہ کوئی قریب کی بات ہے، جس کو چاہے نواز دے، یہ امی کی نصیب کی بات ہے، یہ امی کی نصیب کی بات ہے، یہ امی کے نصیب کی بات ہے۔ فضل کرے یا رب محمد مصطفیٰ کے واسطے سیدنا محمد سیدنا شفیع حبیب اللہ